معاملہ معاملے دی میں سچی گل ہے کہ حضرت امیر عمر دے عرس دا لنگر سمجھنا میں اتنا عرصہ ہو گیا پڑھدے پڑھاویا آ روایت میرے ذہن وچ نہ ہی گزری جیڑی ریاض النظر فی مناقب الاشرا دے اندر موجود ہے کہ عجیب گل ہے کہ اے فاروق والا لقب بھی اور اللہم عز الاسلام والی دعا بھی جیڑی ہے یہ کسی اور ہی راوی نے روایت نہیں کیتی کہ حسنین دے بابا مولا کائنات جناب علی المرتضیٰ نے حضرت مولا علی پاک کو پوچھا گیا با عمر دے بارے کی نظریہ ہے فرمایا با ہوا فاروقن عمر دے بارے نظریہ میرا اوے با فاروق ہے تے اے نظریہ میرا اس کو ہے سمہ اللہ ہو اے نام میں علی اور نام پیا دیندہ اے نام میرے رب نے انہوں عطا فرمایا کیوں جی او دے اون لڑ حق تے باطل دے درمیان فرق ہو گیا ہے تے اگا حدیث بیان فرمائی فرمایا عمر اس دنے دا نام ہے سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اپنی کنی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کو سنیا کی اللہم اعز الاسلام یا اللہ اسلام نو عزت دے بے عمر ابن الخطاب تے میرے سنے عمر دے اسلام دے وسیلے نال اسلام پڑھائی تے صرف دو جملے گل کرنے تے میری گفتگو اپنے عروج ال تر جانی چاہیے سونے نبی دی بولی ہے کسی عام بندے دی بولی نہیں حضور نے دعا منگی اللہم اعز الاسلام یا اللہ اسلام نو عزت دے یا اللہ اسلام نو عزت ساری کائنات دے عزت آڑے اسلام کو عزت لیں دے مولوی نے عزت لبھی ہے تے اسلام دی وجہ تو پیر نو عزت لبھی ہے تے اسلام دی وجہ تو خطیب نو شیخ الحدیث نو شیخ القرآن نو عزت لبھی ہے تے اسلام دی وجہ تو کتنا فٹیاں نال وچ سے رسول دے سیار دی شان رسول دعا فرمائی سارے جہان نو عزت اسلام دی وجہ تو لبھی ہے نبی دی دعا قیامت تائیں ونڈ پئی کر دی ہے عمر ایڈی شان والا ہے اسلام نو عزت نبی دی دعا دا صدقہ رب نے عمر دے وسیلے نال عطا نبی نے عمر نہیں منگیا اسلام دی عزت منگی نبی نے عمر نہیں منگیا کی منگی ہے اسلام دی عزت توجہ ہے کی منگی اسلام دی نبی اسلام دی عزت منگی تے اللہ ہو دے چھڑی یعنی تیری کوئی بد نصیبی ہوے تے تو عمر دے بارے جو مرضی سوچتا رہو کرتا رہو سونے نبی دی اے دعا مولا علی دا اے فرمان تے اس دعا دا قبول ہونا اے دس گیا بھئی عمر کسے شخصیت دا نام نہیں عمر اسلام دی عزت دا عمر اسلام دی نبی عزت کر کے منگی تے اللہ عزت کر کے دتا یعنی عمر کسے فرد کردار یا شخصیت دا نام نہیں اسلام دی عزت دا نام ہے ان دے جٹالی سمجھیے تے ان بھی سمجھ آ سکدے با جنوں عمر نال پیار ہے سمجھ لو اللہ نے اسلام دی عزت نال پیار عطا کر چھڈیا تے جن عمر نال ساڑ ہے سمجھ لو میرا عمر نال نسو ساڑ اللہ نے او دے سینے نو اسلام دی عزت نال پیار کوئی نہیں دتا ابو بکر صدیق تو لے کے مولا علی تائیں تے مولا علی تو لے کے حسنین کریمین تائیں انہاں نالوں وڈا اسلام دی عزت دا راکھا اور کون آ حسین نالوں وڈا تے علی نالوں وڈا اسلام دی عزت دا راکھا اور کون آ انہاں سارا کچھ اسلام دی عزت واسطے قربان کیتا ایو وجہ ہے کہ ساری زندگی مولا کائنات وی اور حسنین کریمین نے وی عمر نال معاذ اللہ ثم معاذ اللہ نقل کفر کفر نہ باشد بغض یا انار